سفر دے آخری ایام نے تے میرے آقا قبرستان دے اندر چلے گئے. اے احد دا قبرستان ہے، احد دے میدان دے اندر جو شہداء شہید ہوئے سن، میرے آقا انہاں دیاں قبراں تے پہنچ گئے. اوتھے جا کے تے نالے دعاواں کردے نے، نالے جنازہ پڑھایا، غائبانہ نمازیں جنازہ پڑھایا گیا ہے. میرے آقا نے جنازہ پڑھایا، نالے دعا کی دیئے تو واپس آئے نا. واپس آ کے تے مسجد نبوی دے ممبر تے بہ گئے تے میرے پیغمبر نے اپنے صحابیانو اپنے نوکرانو جمع فرما لیا ہے، اکٹھیاں کر لیا. تے میرے آقا نے اس موقع تے پھر خطبہ ارشاد فرمایا. میرے نبی پاک نے پھر اس موقع تے خطبہ دیتا ہے، اپنے پروانے آنا گلہ کی دیا نے. ادھر جناب ٹیم لگے ہے، ویلا گزریا، نصیحتاں فرمائیا. حضرت عتبہ بن عامر رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے فرماتے نے ادھر جناب والا ایک انصاری صحابی فوت ہویا ہے تے میرے آقا دے جنازے چ شرکت واسطے گئے. میرے آقا جنازہ پڑھایا ہے، نبی پاک کے تو جنازہ پڑھا کے نا تے آپ بقیع دے جنت البقیع دے قبرستان چے چلے گئے. میرے آقا قبرستان چے گئے نا، اوتے جا کے تے دعا کرتے نے بے دعاواں کر کے تے نبی پاک واپس آ گئے. واپس حضرت امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا، حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہا دے حجرہ مبارک دے اندر میرے آقا آ گئے تے قرآن آندہ ہے. فرمایا وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِنْ قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَ انقَلَبْتُمْ عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن يَنقَلِبْ عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ. توجہ کرنا ادھر میرے تیرے مرشد پاک جناب محمد سارے آگو صلی اللہ علیہ وسلم. ادھر میرے آقا علیہ السلام میرے آقا جنت البقیع جنہیں نے دعا کر کے نا تے سیدھا حضرت امی عائشہ کو لا گئے، اپنی زوجہ عائشہ کو لائے نا تے میرے آقا کر دے اندر آئے. حضرت امی عائشہ صدیقہ دے لاکے بہ گئے. حضرت اماں جی عائشہ انج لگ دے جویں طبیعت ناساز ہے تے میرے آقا فرماندے نے عائشہ گل کیے انج لگ دے جویں تینوں کو پریشانی ہے، کوئی مسئلہ ہے. تے اماں دی عائشہ فرماندیاں نے سونیا میرے سر دے اندر درد ہو رہا ہے، میرے سر نو تکلیفاں نے، میرے سر دے اندر درد ہو رہا، درد دکھ دے پیا. اے جدوں اماں جی عائشہ نے اینی گل کیتی نا تے میرے آقا فرماندے نے پیاری عائشہ، اے میری پیاری زوجہ، اے میری پیاری عائشہ، میری پیاری عمیرہ. میرے آقا فرماتے نے عائشہ تیرے نالوں بد کے میں محمد دے سر چے درد ہو رہا ہے. نبی پاک نے نہیں گل کی دینا. حضرت عائشہ فرماتیاں نے میرے سر دے تاج جی میں نو بڑا درد ہو رہا ہے، بڑی تکلیف ہوندی ہے بھائی. تے میرے آقا محبت پریاں گلاں کر دے جے پہ، میرے آقا پیار پریاں گلاں کر دینے پہ. حضرت امی عائشہ نو فرما دینے فرمایا عائشہ اگر تم اسے درد وچ فوت ہو جائیں تے یاد رکھ میں تینو غسل بھی آپ دیاں، عائشہ میں تینو کفن بھی آپ پہناواں، میں تیرا جنازہ بھی آپ پڑھاواں، تینو قبر وچ بھی ہے آپ اتاراں. حضرت امی عائشہ فرماتیاں نے
سونیا تسی تے اگے ہی چاندے ہو ایسا فوت ہو جائے تے میں کو نمی بیوی لے آواں تے میرے آقا فرماتے نے واہ بھولی ایسا اس ویلے بھی وہ گل کی تھی آقی میں دی گل کی تھی ادھر جناب نبی پاک دے درد جے اضافہ ہوندہ جا رہے ہیں تکلیف بڑھتی جا رہی ہے میرے آقا نو بخار ہونا شروع ہو گیا ہے ادھر طبیعت دن با دن بگڑتی جا رہی ہے ادھر درد شروع ہویا ہے درد معاملہ شروع ہو گیا ہے تکلیف بڑھتی جا رہی ہے بخار ہوندہ گیا بخار وعدہ گیا ہے میرے آقا علیہ السلام نو بخار ہویا نا ادھر جناب والا نبی پاک نے فرمایا حضرت موہبہ رضی اللہ تعالی عنہ میرے نبی دا صحابی ہے روایت کر دینے میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم توجہ کرنا گلا ڈسٹرب ہے میرا ذرا تھوڑی دے کے رکھو اللہ اللہ ساؤنڈ کو مسئلہ نہیں میرے گلے نو مسئلہ اللہ تو برکت دے پریشان نہیں ہونا غور کرنا ذرا ادھر جناب حضرت ابو موہبہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے نبی پاک فرمان دینے فرمایا اللہ پاک نے مینوں اختیار دے چھڑے ہے اللہ پاک نے مینوں اختیار دیتا ہے اللہ فرمان دینے سونیا تو آٹے سامنے ایک جنت میری ملاقات دوسرے پاس دنیا ہے فرمایا اینا دعا چو جڑے مرضی دو رستیانوں پسند فرما لو تے میرے آقا فرمان دینے میں رب دیا جنتانوں میں جنت تے رب دی ملاقاتوں پسند کر لیا ہے میرے آقا فرمان دینے میں اللہ پاک دی محبت تے ملاقات نو پسند کر لیا ہے لاہور والے ہو اردا گردون والے ہو کتاب و سنت دے پروانے ہو اتے میں کو اور بھی گل کمانگا یار میں تے اعتراض مکانا جانا ہے گل دا کیونکہ اکثر ساڑھے پران دینے ویکو جی اہل حدیث جناب نبی پاک دی موت دی گل کر دینے تے موت دا لفظ بول دینے گستاخیاں کر دینے توہین کر دینے میں اس گل دا اعتراض مکا جانا میں اس گل دا رولا مکا جانا اور اہل حدیث اور اسی تے تاں موت دا لفظ استعمال کرنے کیونکہ سونیا قرآن نے موت دا لفظ بولے ہے انبیاء دے بارے لفظ بولے ہے میرے نبی پاک دے بارے لفظ بولے ہے اور اس قرآن نو نازل کرنے والا کون ہے اور اینو پیدیا میرے اللہ پاک نے میں یعنی کہ میرا رحمان نبی پاک دے موت دے تذکرے کر دے بیان نبی پاک دی وفات دا ذکر اللہ پاک کر دینے میں یار میں تے آنا اے سارے دا سارا قرآن اے تے آیا ہی میرے پیغمبر دی شان وچے میرے پیغمبر دے مقام وچ قرآن آیا ہے اور قرآن چے توہین نہیں ہو سکتی یہ توہین نہیں ہو سکتی اور سونیا کیونکہ موت دا لفظ میرے آقا نے بھی بولے ہے اپنی وفات دا لفظ میرے آقا نے بھی بولے ہے اور قرآن آندہ ہے فرمایا وما محمد الا رسول قد خلت من قبلی الرسل وما محمد الا رسول قد خلت من قبلی الرسل افا امات او قتل انقلبتم علی اعقابکم ومن
ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. یہ لفظ قرآن نے نہیں بولے ہے، اور سونے قرآن نبی پاک دی شان چ آیا ہے، بلکہ نبی پاک دی عظمت رفت درجہ چ اضافہ کرتا پیا، نبی پاک دی حمد و ثنا بیان کرتا پیا. اللہ اللہ سونیا اے نبی پاک دیاں شاناں چ آیا ہے، قرآن تو ہین نہیں کر سکتا. تے ادھر میرے آقا اس طرح سر چ درد تے بخار ودا جا رہا ہے، ایک بندے برابر دو بندیاں برابر بخار ہو رہا ہے. ادھر اج واریاں حضرت میمونہ میری تیری روحانی اما جان حضرت میمونہ رضی اللہ تعالی عنہا دے گھر دے اندر اے وفات کو 5-6 دن پہلے دیا گلاں تے میرے آقا دی اوتے جناب میرے پیغمبر تے بار بار غشی تاری ہو رہی ہے، میرے پیغمبر تے بے ہوشیاں تاری ہو رہی نے. تے میرے آقا بار بار ہوش ہوندے نا جدوں تے میرے آقا پوچھ دے نے اج واری کدیے، اج میں کدے گھر جانا ہے، اج میں کدے ول سونا ہے. میرے آقا بار بار پوچھ دینے پے، میرے آقا بار بار اپنی ازواج نو پوچھ دینے پے. تے ادھر سے ہم ادھر نبی پاک دیاں ازواج نے آپس میں مشورہ کیتا کہ نبی پاک چاہ رہے نے کہ حضرت عائشہ دیواری کدنے نبی پاک پوچھنا جا رہے نے. تے ادھر تمام ازواج نے آپس سے مشورہ کیتا ہے، آپس سے صلاح کر کے کہ نبی پاک نو حضرت اما جی عائشہ دے گھر سے پہنچا دیتا جاوے. اور لاہوریوں مشورہ کیتا گیا ہے صلاح کر کے تے حضرت میری تیری امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا دے حجرہ تے پہنچا دیتا گیا ہے. ادھر جناب ماں عائشہ دا حجرہ میرے آقا تے آ گئے. ادھر جناب تکلیفاں بڑیاں نے، ادھر درد پڑا ہے. حضرت امی عائشہ نبی پاک دیاں خدمتاں کر دیاں نے پیاں، نبی پاک دی سیوا کر دیاں نے پیاں. تے میرے آقا فرماتے نے عائشہ ایک کام کرو نا، مینوں بخار بڑا، طبیعت بڑی ناساز ہے، بیماری چے بڑا اضافہ ہو گیا ہے. حضور فرمایا کر دے سن عام بندے دی نسبت انبیاء نو ڈبل تکلیف ہوندی ہے، انبیاء نو ڈبل بخار ہویا کر دے. تے نال میرے آقا فرمایا کر دے سن انبیاء نو اجر بھی دورا عطا کیتا جاندا ہے. نبی پاک دے درد بڑا، تکلیف بڑا. آقا فرماتے نے ایسا انج کرو نا 7 مشکیزیاں دا پانی لے آندا جائے، 7 مشکیزیاں دا پانی جمع کیتا جائے. 7 مشکیزے ایسے ہون اور جنہاں نو پانی پرم دے بعد انہاں نو جناب والا کھولیا نہ گیا ہوئے، وہ میرے واسطے لے آؤ، میرے تے پانی بہایا جائے. لاہوریو گل سمجھیا جے اے ساریاں گلاں میں تینو پیدل خبروں سنا نہیں آیا، اور ایک گلاں تینو بخاری تے مسلم دیاں روایتوں سنانا پیا. ادھر میرے آقا نے جدو حکم دیتا مشکیزیں لے آؤ، میرے تے پانی بہایا جائے. حضرت فاروق اعظم دی بیٹی حضرت اما جی حفصہ رضی اللہ تعالی عنہا، انہاں کو ایک بہت بڑا ٹپ سی، اس ٹپ دے اندر میرے آقا نو بٹھا لیا گیا ہے، اتے پانی بہایا گیا، پانی بہایا گیا. 7 مشکیزیں دا پانی بہایا گیا. نبی پاک دی طبیعت سنبھل گئی، نبی پاک دی طبیعت ذرا بہتر ہو گئی. نبی پاک علیہ السلام ادھر جناب جدوں طبیعت سنبھلی نا تے میرے آقا ظہر دا ٹائم تے آقا مسجد نبوی وچ آ گئے. مسجد نبوی چ آئے تے صحابہ کچا کھچ مسجد نبوی دے اندر نے. صحابہ پریشان بھی نے کہ ساڈے آقا بیمار ہو گئے نے، آقا دی طبیعت
خراب ہو گئی ہے. آقا درد دے اندر نے, تکلیف دے اندر نے, تے میرے آقا نے تے صحابہ نو پھر جمع کر کے میرے آقا نے پھر خطبہ ارشاد فرمایا. میرے آقا فرماتے نے لعنت کرے اللہ یہودیاں تے عیسائیاں تے, لعنت کرے اور جنہ انبیاء دیاں قبراں نو عبادت گاہ بنا لیا. میرے آقا دے کہن دا مقصد سی او میرے پروانیوں او میرے جان تے بعد تسی میرے روزے نو عبادت گاہ نہ بنا لیا جے. میرے آقا نے تے گلاں بڑیاں کیتیاں تے نالے میرے آقا اس موقع تے پھر فرماندے نے فرمایا صحابیو ایک بندے نو اللہ پاک نے اختیار دے چھڈیا ہے. او دے سامنے دو رستے کیتے نے. ایک رستہ جناب اے دنیا والا ہے, او جاوے تے دنیا نو پسند کر لے, او جائے تے اللہ پاک دی ملاقات تے جنت نو پسند کر لے. تے میرے آقا فرماتے نے اس بندے نے اللہ پاک دی جنت تے رب دی ملاقات نو پسند کرنے ہے. اینی گل کیتی نا لاہوریو خدا دی قسم ہے میرے صدیق دیاں چیخاں بلند ہویاں. ابو بکر آنسو بہان لگ پے, حضرت ابو بکر رون لگ پے, آنسو بہائی جا رہے نے تے لاگے صحابہ بیٹھی ہوئے نے. صحابہ چوں کئی صحابہ آمدے نے ایسے بڑھے بابے ہوں پتہ نہیں کی ہو گیا ہے, یہ رون کیوں لگ پے ہے. اللہ حضرت ابو بکر صدیق نو صحابہ اینی گل کہن لگ پے تے میرے ابو بکر فرمایا کر دے سن فرماندے نے مینوں پتہ لگ گیا کہ آقا اپنی موت دی خبر سنا رہے نے. آقا ہن سانو چھڈن والے نے, جدائیاں بین والیاں نے. اوے آخری یار سینا وفادار سینا وفاشار سینا, اور میرے پیغمبر تے نام جن نے ساری زندگی لگائی ہے. اور جان دے لاہوریو اے میرے پیغمبر دی او صحابہ سن اور جڑے نبی پاک نو ویکھ ویکھ کے تے زندہ سن, نبی پاک نو ویکھ ویکھ کے تے زندگیاں گزار رہے سن. اور کسے اپنے ماں باپ چھٹے سن, کسے اپنی اولاداں چھڈیاں سن, کسے اپنی بیویاں چھڈیاں سن, کسے اپنے مال تے بادشاہ چھڈیاں سن. اور کسے جناب پردیس جدوں بندہ آئے نا اور بڑا دکھی ہویا کردا, جے لوگ بڑا دکھی ہویا کردا ہے. اے میرے نبی تے جانسار تے اپنے آقا دے مرید بن کے تے رہ سن. اور میں تے کہا کرنا اور نبی پاک جے صحابہ کائنات جے سب نالوں زیادہ میرے تیرے مرشد پاک نہ محبت کرنے والے سن. اور یا انہاں دی محبت دا انداز چیک کر لے, انہاں دی محبت الفت چاہت تے وفا دا انداز چیک کر لے. میں پوچھنا چاہنا کیا نبی دے صحابہ انہاں محبتاں کیتیاں؟ ہر بندہ مرد ہے وہ سب نالوں زیادہ نبی پاک نہ محبت کرنے والے سن. اور میں تانوں پوچھنا چاہنا یار دسو نا کسے بھی پروانے نے, کسے بھی یار نے, کسے بھی نوکر نے کسے ایک دن دے اندر 12 ربیع الاول نو کسے جشن منایا ہوئے, کسے عید دا اہتمام کیتا ہوئے سونیا. فرقہ برجت دی گل نہیں, محبت نہ گل سمجھا رہا وا. ادھر جناب والا صحابہ اکرام نے محبتاں تے کیتیاں پر نبی پاک تو نبی پاک دی سنت تے چل کے کیتیاں, اطاعت کر کے کیتیاں, وفا کر کے کیتیاں. ادھر میرا حضرت ابو بکر صدیق آنسو بہا رہے تے صحابہ دے صدیق دے ایویں ہی روئی جا رہے نے, ابو بکر تے ایویں آنسو بہائی جا رہے نے. ابو بکر تے تانوں دے سن بہ کے آقا دی موت دا اشارہ ہو رہا ہے. ادھر میرے آقا نے خطبہ دیتا ہے تے میرے آقا گھر دے اندر چلے گئے, گھر دے اندر گئے نا. اور جمعرات دا دن نے نبی پاک نے ایک کاغذ تے قلم منگوایا, کاغذ قلم منگوا کے تے کچھ لکھیا. ادھر جناب زور دا ٹائم ہویا, نماز
دے ٹائم پھر تین نصیحتاں گندیاں ادھر مغرب دا ٹائم آخری نماز جڑے نبی پاک نے آپ پڑھائیے او مغرب دی نماز جمعرات دا دن ادھر جناب ادھر مغرب دی نماز پڑھائی تے گھر دے اندر آ گئے تے نبی پاک دی طبیعت خراب ہون لگ گئی اور طبیعت ناساز ہوئی طبیعت بڑی بگڑ گئی ہے تے میرے آقا علیہ السلام عشاء دا ٹائم ہویا نا تے سارے صحابہ انتظار کر دینے پہ آقا آن تے آکے تے نماز پڑھان آقا اور صحابہ اکرام نبی پاک دے حجرہ مبارک والا اکھاں ٹکائیاں ہویاں نبی پاک دا انتظار کر دینے پہ اوہ لاہوریو اپنے آقا اپنے پیر بدر منیر دا انتظار کر دینے پہ ادھر میرے آقا بار بار اٹھ دینے پہ بے ہوش ہو جاندے نے غشیاں تاری ہو جاندیاں نے تے میرے آقا نو ہوش آیا تے میرے آقا فرماندے نے اے پیاری عائشہ اے تے دسو نا صحابہ نے نماز پڑھ لئیے کہ نہیں پڑھی حضرت اماں جی عائشہ فرماندیاں نے سونے آپ تہاڈا انتظار کر دینے پہ صحابہ تہاڈیاں راواں ویندے نے پہ تے میرے آقا فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس فرمایا ابو بکر نو آکھو لوگاں نو نماز پڑھا دے محمد چ ہمتاں نہیں صلی اللہ علیہ وسلم یاد نہ پروانے آنے ساری زندگی نبی پاک دے پیچھے نمازاں پڑھیاں آج میرے آقا نے حضرت اماں جی عائشہ نو فرمایا عائشہ جاؤ نا حکم دیو اب اپنے بابا نو کہو ابو بکر نو کہو نماز پڑھا دے حضرت اماں جی عائشہ فرما دیا نے اے میرے سر دے تاجی میرا والد بڑے نرم دل والا ہے بڑے نرم طبیعت والا ہے سونیا میرے بابا نو نہ کہو کہ نماز پڑھان میرے ابو جے ہمتاں نہیں جے اور تیاں رانیاں نو اپنے بابا دی طبیعت دا پتہ ہوندا لاہوریا ادھر حضرت امی عائشہ فرماندیاں نے آقا جی میرے ابو دا دل بڑا نرم ہے میرے بابا تہاڈا مصلی خالی ویکھن گے تے نماز پڑھا نہیں سکن گے سونیا کسی اور نو کہہ دیو حفصہ دے ابو نو کہہ دیو تے میرے آقا فرماتے نے ایسا میں جوتے نو کہہ تو ابو بکر نو کہہ نماز پڑھا دے ہائے ہائے ابو بکر تیرے نال آقا پیار کر دے گئے تو نبی پاک نہ پیار کر دا گیا میرے آقا فرماتے نے ابو بکر نو کہو نماز پڑھا دے ادھر جناب میرے ابو بکر صدیق نے آنسوآں دی برسات چ نماز پڑھائی ہوئے گی حضرت ابو بکر صدیق نے نماز پڑھائی ہے تے جناب میرے ابو بکر نے نبی پاک دی زندگی دے اندر 17 نمازاں پڑھائیاں نے 17 نمازاں پڑھائیاں تے لوگوں میرے آقا علیہ السلام بار بار اپنے حجرے دے اندر نے تے بار بار ایک گل کری جا رہے نے میرے آقا فرماندے نے لوگوں لعنت کرے اللہ یہودیاں تے انصاریاں تے نال میرے آقا فرماندے نے لوگوں اور دنیا والے او کائنات دلوں کو الصلاۃ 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 آقا فرماندے نے لوگوں میرے جان دے بعد نماز دا خیال رکھیا جی نماز قائم کر کے رکھیا جی میرے آقا بار بار نماز دا ذکر کر دینے بے تے نال میرے آقا فرماندے نے میرے اور دنیا والے او کائنات دلوں کو اوے میرے اینا غلاماں دا خیال رکھیا جی غریباں تے مسکیناں دا خیال رکھیا جی میرے آقا آخری ٹائم ہے تے اپنی زبان تے وے فکر پئیے کہ میری امت نماز دا خیال کر دی روے امت نو جشنہ دی پہ گئی ہے امت جشن دے چکران چے ظہر بھول جاندی ہے عمر جشن دے چکران چے اثر بھول جاندی ہے امت جشن دے چکران چے مغرب بھول جاندی ہے امت جشن دے چکران چے عشاء بھول جاندی ہے اور جشن نہیں پھر اس دن جتن میرے آقا اس جگ
تو رخصت ہو گئے لوگوں ادھر ٹائم لنگتا گیا 17 نمازاں پڑھائیاں نے میرے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تے ایک دن جناب ادھر جناب والا حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ حضرت فاطمہ اپنے بابا نو ملن واسطے آئیاں میرے آقا کو لائیاں تے میرے آقا نے فرمایا میری دھیے اورا میرے لگے آ جا حضرت سیدہ فاطمہ نو اپنے کھبے پاسے بٹھا لیا ہے تے میرے آقا پھر فرماتے نے فاطمہ انج کر ادھر میرے سجے پاسے آ جا حضرت فاطمہ نو اپنے سجے پاسے بلایا تے بٹھا گئے تے میرے آقا نے کان دے اندر کو گل کیتی ہے حضرت فاطمہ زارو کتار رو پیاں اور تیاں کلوں ماپیاں دیاں تکلیفاں والا کٹھے ویکیاں جاندیاں نے اور بیٹیاں کلوں والا اپنے ماں باپ آقا تے بیٹی بھی پھر فاطمہ ہوئے اور باپ پھر محمد مصطفیٰ ہوئے اور جدی جدائی تے بیماری ویک کے غلام آنسو باندے نے پے ہوتے پھر بیٹی سی ہوتے پھر میرے نبی دی دی سی حضرت فاطمہ رو لگ پیاں تے میرے آقا فرماتے نے فاطمہ ایک بار پھر میری گل سن اشارہ کیتے حضرت فاطمہ قریب ہویاں تے میرے آقا نے پھر کو گل کیتی تے سیدہ فاطمہ اپنے مسکران لگ پیاں حضرت امی عائشہ اس گل نو روایت کر دیاں نے فرماندیاں نے میں بڑی حیران ہو گئی پتہ نہیں آقا نے کی گل کیتی ہے پتہ نہیں آقا نے کی فرمایا ہے پتہ نہیں نبی پاک نے کی ارشاد فرمایا ہے تے نبی پاک ادھر حضرت فاطمہ نے سرگوشیاں کی دیاں اور لوگوں سیدہ فاطمہ نے بعد وچ دسیا کہ آقا نے پہلا مینوں قریب بلایا حضور فرماتے نے فاطمہ پتر فاطمہ بیٹا میں انہیں کائنات تو چلیاں جانے پتر تیریاں میریاں جدائیاں بہن والیاں نے فاطمہ ہن میری تیری جدائی بہن والی ہے فاطمہ ہن میں اس جگ تو ٹر جانا ہے حضرت فاطمہ فرماندیاں نے میرے کو سنبھلیا نہ گیا ہائے ہائے اور جس دی ماں بچپن چ ٹر گئی تے اج باپ بھی جا رہا کیوں نہ روے حضرت سیدہ فاطمہ رون لگ پیاں ادھر میرے آقا نے جدوں دوبارہ بلایا نا تے آپا فرما سیدہ فاطمہ فرما دیاں نے ابو فرما دینے فاطمہ پتر رونا آنسونا بہا فاطمہ میرے جان دے بعد میرے خاندان وچوں میرے نال جنت سب تو پہلا تیریاں ملاقاتاں ہو گیا ادھر فاطمہ اپنے بابا کول بیٹھیاں لوگوں ٹائم گزرتا گیا ویلا گزرتا گیا تے ادھر میرے آقا علیہ السلام آخری دن نے تے میرے آقا اس طرح اپنے صحابہ کرام رضوان اللہ اجمعین ادھر جناب والا طبیعت ذرا سنبھلی ہے حضرت فضل بن عباس تے حضرت علی تے کندھیاں تے ہاتھ رکھ کے چلیا نہیں جا رہا تے میرے آقا نماز واسطے جا رہے اور میرے پیغمبر دے پیر کسیٹ دے جا رہے نے زمین تے جناب نشان چھٹ دے جا رہے نے میرے آقا اپنے جان سارا دے کندھیاں تے سہارا لے کے تے مسجد نبوی چ جا رہے آخری وقت تک نمونہ پیش کیتا ہے کہ نماز نہیں چھڑنی نماز تو پیچھا نہیں ہٹنا ادھر میرے آقا مسجد نبوی چ آئے تے نماز پڑھی تے نالے جناب حضرت ابو بکر صدیق اوتے نماز پڑھا رہے سن جدوں میرے آقا مسجد دے اندر آئے نا حضرت ابو بکر پیچھے ہون لگے آقا فرماندے نے نا ابو بکر اپنی تھان تے کھلوتا رہے تے میرے آقا اپنے ابو بکر یاد دے کھبے پاسے آگے دے کھڑے ہو گئے حضرت ابو بکر نے نماز پڑھا نبی پاک نے نماز پڑھائی ہے اقتدا کیتی ہے ابو بکر دی ابو بکر نے امت نو نماز پڑھائی ہے صحابہ حضرت
ابو بکر دے پیچھے نماز پڑھ لے ابو بکر اپنے آقا دے پیچھے نماز پڑھ لے انہاں ساریاں گلاں چ حکمت سن میرے آقا اپنے یار نو اپنے بعد خلافت اور خلیفہ مقرر کر رہے سن اشارہ سی دھیان کرے آجے ادھر میرے آقا گھر دے اندر چلے گئے صحابہ ملے بڑیاں محبتاں دے نال ملے نا میرے آقا گھر دے اندر چلے گئے ادھر سوموار دا دن او 12 ربیع الاول دا دن حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے او فجر دا ٹائم تے میرے آقا دے صحابہ مسجد نبوی جمع ہوئے نے میں تے آنا نبی تے صحابہ نو نیند نہیں پیندی ہوئے گی اس گل تو چین نہیں ہوندہ ہوئے گا کہ آقا دی طبیعت نازاز ہے آقا دی طبیعت خراب ہے فجر دا ٹائم تو تے ستا ہونے نا نبی تے صحابہ فجر دا ٹائم تے مسجد کھچا کھاچ پری ہوئی ہے ادھر نماز ہو رہی ہے میرے آقا طبیعت ذرا سنبھلیے تے میرے آقا نے اصلا انج اپنے حجرہ مبارک دی چادر نو پڑھا کیتا چادر پڑھا کیتی تے صحابہ تے نظراں پیاں صحابہ نماز پڑھ دینے پہ میرا ابو بکر نماز پڑھا رہا تے میرے آقا ویکھ کے تے مسکرا پے میرے آقا اپنی امت نو اپنے غلاماں نو ویکھ کے تے مسکرا پے اور جانے جدو مالی اپنے باغ نو ہرا بھرا تے پھلدار ویکھے او خوشی نال آنسو نکل آندے نے میرے آقا نے ویکھیا اکھاں خوشی نال چمک اٹھیاں ہون گیاں تبسم فرما رہے مسکرا رہے اور در سے آبا ایک خطرہ سی نبی پاک جدو این چادر اٹھائی نا صحابہ نو بڑی خوشی ہوئی پوری مسجد نبوی دی اندر خوشی دی لہر دوڑ گئی ہے میرے آقا دے صحابہ انہیں خوش ہوئے کہ خطرہ سی جتے نماز توڑ کے دے نبی پاک والمتوجہ نہ ہو جان ادھر صحابہ نماز پڑھ دینے پہ میرے آقا نے او چادر نو چھوڑ دیتا اے پردہ چھڑ دیتا اپنی جگہ تے آ گیا لاہوریو اس دے بعد دوبارہ میرے پیغمبر نے اس چادر نو نہیں اٹھایا اس رستے جو اس پردے نو پرا کر کے آقا مسجد نبوی چے آیا گرد سن اس دن دے بعد میرے آقا نے اس دوپٹے نو اس پردے نو پرا نہیں کیتا ادھر میرے آقا علیہ السلام جدو اندر چلے گئے وقت گزریا صحابہ نے نماز پڑھ لیں تے میرے پیغمبر دے دماد حضرت مولا علی شیر خدا میرے آقا دی تیمارداری واسطے چلے گئے آقا دے لاگے جا کے بہ گئے گل بات کی تینا باہر آئے باہر جناب لوگ انتظار کر دینے پہ حضرت عباس چچا سن حضرت عباس انتظار کر دینے پہ حضرت مولا علی نو ملے فرمان دینے ہاں بھائی علی کی حال آقا دا کس حال چھنے حضرت علی فرمان دینے آقا دی طبیعت قدرے ہون بہتر ہے آقا اگے نظر ٹھیک نے تے حضرت عباس فرمان دینے علی تے کندیاں تے ہاتھ رکھیا فرمایا علی اڑائے نظرہ سیٹ تے میری گل سن لینا ہائے ہائے حضرت علی نو سیٹ تے کیتا فرمان دینے یار علی میں بنو ہاشم دے لوگاں نو بڑی اچھی طرح جانا بنو ہاشم دے قبیلے دے افراد انہاں دی موت تو پہلے طبیعت بالکل بہتر ہو جاندی ہے جدوں طبیعت ٹھیک ہوندی ہے تے نال ہی موت دا پیغام آ جاندا ہے حضرت علی نو اینی گل کیتی حضرت علی بڑے جناب خوش خوش بال آئے سمتے غمگین ہو گئے جدو اینی گل دا پتہ لگانا ادھر لوگوں ٹائم گزریا ویلا گزردا گیا ٹائم لنگدا گیا ہے ادھر جناب حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا ادھر جناب نبی پاک دے کھول لے حضرت عائشہ کھول لے ادھر جناب سوموار دا دن
12 ربیع الاول دا دن ادھر فجر تو بعد علی مل کے گئے سورج طلوع ہونا شروع ہویا ہے سورج طلوع ہونے دے بعد میرے آقا دی طبیعت دوبارہ خراب ہون لگ پئی میرے آقا پہ بیماری بدن لگ پئی طبیعت زیادہ ناساز ہون لگ پئی ہے وقت گزردا گیا ٹائم گزردا گیا اور تاریخی روایات دے اندر آندا ہے میرے آقا اس طرح بعد بخاری دیاں روایتاں چ بھی موجود ہے میرے آقا تے 3 یمنی چادراں دتیاں گئیاں نے حضور نے اپنے اتے لیاں نبی پاک اس طرح اتنی بے چینی میرے محمد پاک نو بے چینیاں دل چ گھٹن ہوندی ہے میرے آقا چادر کدی اپنے چہرہ انور تے لے لیندے کدی آقا چہرے تو چادر لا دیندے کدی اتے لے لیندے کدی لا دیندے قریب ہی ایک پیالہ پیا پانی دا میرے آقا اتنے بے چین نے حضور اپنا دستے مبارک اس پانی دے پیالے چ رکھ کے بار بار اپنی پیشانی تے لاندے نے پے دن 12 ربیع الاول دائیں آقا بار بار پیشانی تے پانی لاندے نے پے اور لوگو وقت لنگ دے پہ نالے میرے آقا دعاواں کر دینے پے آپ فرما دینے اللہم انی سکرات الموت میرے آقا دعاواں کر دینے پہ اللہ موت دیاں سختیاں تو میں تیری پناہ طلب کرنا نالے آقا دعاواں کری جاندے کو روایت جے ہوندہ ہے حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ رات دا ڈیمے اے بات تاریخی روایات دیا گلہ کونوں دسن لگا حضرت فاطمہ اپنے بابا کو لے نالے آندیاں نے پا ہائے میرے بابا دیا تکلیفاں ہائے میرے ابو جی دیا تکلیفاں تے میرے آقا فرماندے نے فاطمہ پتر آج دے بعد تیرے ابو دیا ساریاں تکلیفاں مک جان گیاں آج دے بعد تیرے بابا دیاں ساریاں تکلیفاں مک جان گیاں ادھر جناب بار بار دروازے تے دستک ہوندی ہے دروازہ کھٹک دائیں ہائے حضرت فاطمہ دیاں نے پتہ نہیں کون ہے جڑا بار بار دروازہ کھٹکھٹاندا ہے انہاں نوں پتہ بھی ہے میرے ابو جی آرام کرتے نے طبیعت خراب ہے ایک بار پتہ نہیں کو اجمی کو عرابی آیا ہے ادھر میرے آقا فرماندے نے فرمایا فاطمہ فاطمہ آسمان تو جبریل امین آیا ہے فرماندے نے سونیا اپنی بیٹی نو دسو آج بار کوئی عرابی نہیں آیا آج بار کو اجمی نہیں آیا آج بار ملک الموت کھڑائے ملک الموت کھڑائے ہائے ہائے موت دا فرشتہ کھڑائے سونیا دسو نا اے ملک الموت کدی کسی دیا اجازت نہیں لیا کردہ اے کدی کسی کو پوچھ کے نہیں آیا کردہ پر اللہ پاک نے فرمایا سی ملک الموت گل سن لے جدوں میرے پیغمبر دے لاگے جاویں نا میرے محبوب دے بیڑے جان تو پہلا میرے محبوب کو اجازت لوی اجازت ملن تے اندر جاویں نا اجازت ملن تے اونجی بار آ جاویں اونجی واپس آ جاویں ہائے ہائے آقا فرماندے نے فاطمہ پتر آج بار کو عرابی نہیں آیا آج بار کو اجمی نہیں آیا آج تے بار او آیا ہے جیڑا بچیاں نو یتیم کر جاندا ہے آج او آیا ہے جیڑا بڑھے ماں باپ کو جوان پتر لے جاندا ہے کھو کے لے جاندے آج بارو آئے جڑا معصوم بچیاں کو ماما دسایا کھو کے تے لے جاندے آج وہ آئے جڑا معصوم کلیاں رانیاں تتیاں کو باپ دسایا اٹھا کے لے جاندے آج تے بار ملک الموت آیا ہے ادھر اجازتاں دے دتیاں 12 ربیع الاول دا دن تے میرے آقا نالے فرماندے نے بے حضرت اماں جی عائشہ فرماندیاں نے نبی پاک نے
اپنا سر مبارک اس طرح میری گود چ رکھیا ہویا گودے امی عائشہ گودے امی عائشہ جس سر مبارک میرے محبوب دا آخری وقت دے تے اماں جی عائشہ فرما دیاں نے اس طرح میرے ویر عبد الرحمن بن نبی بکر اس طرح اندر آئے نا جدو اندر آئے تے مسواک کر دے سن پہ آقا نے انج ویکھیا وقت زیادہ ہو جاتے تر گزر کرے آج یار میں گل مکمل کرنی جانا ماں ادھر جناب والا نبی پاک دیاں نظراں پئیاں اے مسواک کر دے پیا میرے آقا نو مسواک نال پیار بڑا سنجے تے میرے آقا ویکھی جاندے نے پہ تکی جاندے نے پہ اماں جی عائشہ میرے پیغمبر دی وفاواں والی بیوی سمجھ گئی کہ آقا مسواک کرنا چاہ رہے نے اپنے ویر نو بلایا مسواک لئیے مسواک لے کے تے آقا نو دیتی تے میرے آقا کو کیتی نہ گئی فرمایا ہے جائنو نرم کر کے دینا انو نرم کر کے دے اور لوگو اینی بیماری میرے پیغمبر دے کہ مسواک نہیں چبائی جا رہے حضرت امی عائشہ نے مسواک اپنے دندہ چے رکھ کے چبا کے تے نرم کر کے اپنے آقا اپنے سر دے تاج نو بیج کیتی ہے اے لواب بھی جمع ہو گیا اعزاز عائشہ ہائے ہائے نبی پاک نے مسواک کیتی ہے حضرت اماں جی عائشہ فرمان دیاں نے چاشت دا ٹیمے تے آقا نے اس طرح اپنا ہاتھ مبارک شہادت والا اس طرح آسمانہ دی طرفے کیتا ہویا ہے نال میرے آقا فرمان دینے پہ اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی ہمیں جی آجا فرمان دیا نے اے پڑھ دیاں آہستہ آہستہ نبی پاک دا ہاتھ نیچے ہونا شروع ہو گیا تے فاطمہ حضرت فاطمہ لاکے بھی دیاں نے بھئیاں ادھر حضرت عائشہ فرمان دیاں نے میں سمجھ گئی کہ آج میرا سہاگ اس جگ تو رخصت ہو گیا آج میرا سہاگ اس کائنات تو رخصت ہو گیا ہے آج عائشہ دے سر تے تاج محمد کریم اس جگ تو چلے گئے